ستارہ ذکر یوسف دد پڑ سلوات سنائے اے کیوں کر درد مصیبت گزرے دوست رب دے اتائے جہاں بیٹھا جت بندی کھانے دے ہو مقبول سہارا جہاں بیٹھا جت بندی کھانے دے ہو مقبول سہارا اے دھرنو سپنو آئے دوست باپ پیارا اے برسن نینا جیگے بارود بلد مرشکر برسن نین نبید پاروند ہر دم شکر گزار اے تن تن تیر کماند لگن آور یاد پیار تے پل پل بابن والیا باتاں دے یاد دلے وچ آون اے بھال بھال سنگائے سینے وچ بار دوسار ہو جاواں ہاں جو پرن دمانیا اکیا دے روگن ہجر سکایا او پاک جو مال یکوب نبی دا ویکھن نوتر سایا اے نال محبت آجز ہو کر یاد کرے دائے بھائیا او گوسا چھوڑ گیا دل بیچو یاد محبت آئے اہ وچ پردیسا سب کوئی عاجز ہوندا ویکھ جدانا اہ وچ پردیسا سب کوئی عاجز ہوندا ویکھ جدائیا او عبد ستارا یاد دینانو پیش جینا دے آئیا اے لمحیا وے رات گما دیا آبڑ جابڑ جنائے لگائیا کیوں کر نیند نصیب دینانو جینا اے سزائی آئے بھائیا اے ہر ہر طرف جو دائیا زولان دائیا اے بال بکھائیا ہر ہر
طرف جدائیا ظالم دیندا کے اے دوائیا او پناہ خدا دیے نہ اے جدائیا کی تیری سفارے اٹھائیا تہارے ہارے طرف جدائیا زار میں پائیا بال دیکھائیا او کارے کارے چھوری کو ہاڑی لے کر پائیا قدم گسائیا ازی کہہ رہے عبادت اندر یوسف نیت نماز گھلو او چھم چھم برن مسلح حانجو سجد اندر رو دل وچ صورت حاضر ہوے دے باپ پیارے والے او بے خود ہوے مچھلی مانگو پانی کنوے نکالے اے بابا لمک بھول رے باند پاک زیارت تیری او کس دن ہو گئے نصیب آسانو کیوں کر آرد دیری تجھے من زور کرے رب سائد آمن تیریا خبرا او نیتا این شاء اللہ جانے ملے سیے اندر قبرا اللہ رو رو وے حال بے طاقت ہوئے آد غم دے نال نیوانا اے سونا موک جو مال نورانی رومن دی کر مالا اے گوشت پوشت لو سڑے آد ہڈیا درد سکیا اے ہجر جلن پیا دن رات غم دے قابو آیا تنی دیا رام نصیب نہ ہو بید کی تنے روز رہانے اے زخم نمی سر مالا لگن ہو من نی پرانے ایک پل ویکھن باجوں نائی سبر آرام جنانو او کتنے سال جدائیا آئیا نال نصیب دنانو اے علم باب پیارا
جشن ددور نکرے حضور جدائی گتا تکتیر ربانا او گیا لنگ او دور ایسے آوے کوہانی آوے تھا میرے نبی سے پیارے آیارا او ایک رات جدائی ہے بانی ہو میں سال ہزار اے غم دردانیاں فوجا ਜੜੀਆਂ ਦੇ ਵਲ ਵਲ ਮਾਰਨ ਆਇਆ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਾ ਜਾਣਾ ਬੁਰਾਏ ਅਜ਼ਾਬ ਜੋ ਧਈਆ ਅਜੀ ਤੈਨੇ ਔਲਾਡ ਵੇਖਾ ਲੇ حسن شکو باپ پیار ایک سکھ دو دینا پیار ہو دار تبی سامالے امر مکا اے پل پل روڑ آجز ہوڑ دھوڑ درد سنائے اے دوست اے دوست محروم حال لا کوئی دسارا ملک بیگانا دوست محرم حال نا کوئی دسارا ملک بیگانا صدر وی جن سیبا ملیا دوست بندی او خالا کہو سجن کے خبر پوچھان نا وطنوں میں دور گیا دی باد خدا ویلا ڈوم نا حالت خبر ریچ بے آرے درد پیارے یعقوب نبی در تن تن زخم لگاوے او یوسف نور بندی کھانا کوئی خیال نہ آوے جے کر پیرے سنگ لہو من حاضر یار دسیر و عاشق نو غم درد نایاب یاد عذاب نا تھیو ایواری او پار ایوار دو